السلام علیکم ورحمۃ اللہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ بسم اللہ الرحمن الرحیم لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق صدق اللہ العظیم۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ قرآن پاک دے چوتھے پارے چوں میں اس آیت مقدسہ نو پڑھے ہے، میرے ذمے مضمون لگایا گیا ہے فضائل و مناقب یار غار پیغمبر دے ہم سفر نبی علیہ السلام دے خاص الخاص یار خلیفۃ المسلمین پیغمبر دے منبر دے ثانی خطیب ثانی امام سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، اس کائنات کے اندر اللہ نے 1,44,000 صحابہ رضوان اللہ علیہم اجمعین جیڑے میرے پیغمبر علیہ السلام نو عطا فرمائے، 1,24,000 کمو پیش انبیاء دے وچوں کسے نبی نو اللہ نے ایویں دے ساتھی عطا نہیں کیتے جویں دے ساتھی میرے پیغمبر نو اللہ نے عطا کیتے۔ سیانے دنا لوگ آندے نے نا اولاد دا پتہ ماں باپ تو لگدا ہے، شاگرداں دا پتہ استاد تو لگدا ہے، باغ دے پھل دا پتہ مالی تو لگدا ہے، اور صحابہ دا پتہ مصطفیٰ تو لگدا ہے۔ جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پول پولا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس سبت چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری نہ ہور کی لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے۔ جنہاں نو آمینہ دا لال مل گیا انہاں نو کسی چیز دی لوڑ رہی نہیں، اور جنہاں نو اللہ نے آسمان تو تھلے چانک کے کیا سی کہ اے مالو ما شئتم قد غفرت لکم، اے نبی دے یارو جویں دے مرضی عمل کرو، آج تو بعد میں رب نے تھانوں معاف کر چڑیا۔ اور او صحابہ جنہ دے متعلق قرآن کی ڈگری آئی رضی اللہ عنہم ورضوا عنہ، قیامت نو جنتیاں نے جنت چ جانا ہے، اللہ نے کہنا ہے جنتیوں کسی چیز دی لوڑ ہے، تو جنتی کہن گے اللہ کسی چیز دی لوڑ نہیں، ادھروں گمان کرنے ٹہنی سامنے آ جاندی ہے، پھل توڑنے موج پر۔ فرمایا دو چیزاں ایسیاں نے جیڑیاں اس تو قبل میں کسی نبی نو بھی نہیں دیتی ہیں۔ پہلی گل یہ میں رب تھانوں اج اپنا دیدار کروانا چاہنا، اللہ آن گے نور دے پردے چکن گے، جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دا۔ دوسری گل
فرمایا جنتیو آخری نعمت ہے کہ میں رب تھوڑے تے راضی ہو گیا، اج تو بعد ناراض نہیں ہوا گا۔ جنتیاں دی آخری نعمت رب دی رضا ہے۔ تو جدو نبی دے صحابہ دی واری آئی، اللہ نے دنیا چ کیا ابو بکر میں تیرے تے راضی ہاں، عمر میں تیرے تے راضی ہاں، عثمان میں تیرے تے راضی ہاں، علی میں تھوڑے تے راضی ہاں، طلحہ زبیر سعد سعید رضوان اللہ علیہم اجمعین میں تھوڑے تے راضی ہاں۔ ہن پتہ یہ چلدا ہے کہ جتھوں جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے، اتھوں پیغمبر دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے۔ اور صحابیت دا منصب جیڑا ہے وہ بہت اچھا اور سچا منصب ہے۔ آقا فرماندے نے ایک بندے نو عمر نو مل جائے، حضرت نوح علیہ السلام دی 1750 سال عمر سے، فرمایا 1750 سال نمازاں پڑھے، روزے رکھے، حج کرے، زکاتاں دے، نیک اعمال کرے، فرمایا دی 1750 سال دی عبادت ایک پلڑے چ تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ یہ دی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ کر سکدی نہیں۔ اے نے نبی دے صحابہ جنہاں دے متعلق پورا قرآن ہی پڑھیا پیا، 700 دے قریب آیات نے جڑیاں شان صحابہ تے قرآن چ موجود نے۔ اور محدثین نے لکھا جتھے لفظ مومنین یا مومنات آیا یہ دے تو مراد پیغمبر دے صحابہ نے اور صحابیات نے۔ بلکہ نبی علیہ السلام کو ایک نبینا آدمی آیا، حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ، مسجد نبوی دے بانگے بھی نے، کچھ کفارے مکہ بیٹھے نے، چودھری مکے دے، آپ نے انہوں نے بلایا، عبداللہ بن ام مکتوم بھی آ گئے۔ آپ نے عبداللہ ول ویکھ کے اپنے پیشانی تے شکن پا لئی تے عرش دے رب نو پیغمبر دی تیوری چنگی نہ لگی، آواز آئی ابس وتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا۔ میرے محبوب انہاں دیاں دولتاں ول نہ ویکھ، تو انہاں چودھریاں دی وجہ تو اپنے چہرے تے نبینے دے آن دی وجہ تو سلوٹ پائیے، میں قیامت تک سورہ آباسہ نازل کر دیتی ہے، منو تیری تیوری چنگی نہیں لگی۔ انہاں دیاں دولتاں پوری کائنات دے دولت مند کٹھے ہو جان، تیرے عبداللہ بن ام مکتوم دی جتی دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکتے۔ اللہ ایک صحابی صرف نبی نہ، تو نبی علیہ السلام نے فرمایا لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی، جنہیں ایمان دی حالت مینوں ویکھیا ہے انہوں جہنم دی آگ چھوئے گی بھی نہیں۔ پھر ایتھے ہی بس نہیں، او رعا من رعانی، جنہیں میرے ابو بکر نو ویکھیا ایمان دی حالت، میرے عمر، میرے عثمان و حیدر نو ویکھیا، میرے بلال نو ویکھیا، فرمایا انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی۔ اور سلسلہ سیادی حدیث ہے، آپ نے فرمایا توبہ لمن رعانی، توبہ، توبہ دا معنی کی خوشخبری، توبہ ایک جنت دا درخت ہوئی، بڑا لمبا چوڑا دا سایہ، توبہ خوشخبری دے دیو جنہیں منو ایمان دی حالت ویکھیا، توبہ او رعا من رعانی، جنہیں میرے ویکھن والے نو ویکھیا انہوں بھی خوشخبری دے دیو۔ اگے تھوڑی گل لگا سنان، آقا فرماندے نے جنہیں منو ویکھ کے ایمان لے آندا ہے او دے واسطے ایک دفعہ خوشخبری، جنہیں منو بغیر ویکھن تو میری رسالت اور نبوت نو منیا ہے او دے واسطے 7 دفعہ خوشخبری۔ 7 دفعہ آسا ویکھیا تو نہیں نا، وہ بولو تو صحیح، دیکھیا تو تھوڑے واسطے 7 دفعہ خوشخبری جنت، جنہیں بغیر ویکھن تو نبی دی رسالت، آقا دی شریعت، نبی دی نبوت، آقا دی ختم نبوت نو منے۔ پیغمبر دے صحابہ او پاک باز ہستیاں، صحابہ پاک کے مصطفیٰ نے حق کو کیا جگر دیا، باہر قوم بے درک سب نے مالو زر دیا، کسی نے سلسلہ دیا، کسی نے نصف گر دیا، مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا،
خدا کے نام کے سوا جو کچھ تھا لا کے در دیا. صدیق یارو یاور محبوب کردگار، صدیق ہی سے ہے رسم محبت استوار. صدیق جب تک کسی دل میں نہ آئیں گے اس دل میں نہ آئیں گے نبوت کے تاجدار. صدیق ہی خود ذات خدا نے کہا، صدیق ہی علی المرتضیٰ نے کہا، صدیق ہی مصطفیٰ نے کہا. وہ لوگوں میں بھی کہتا ہوں صدیق صدیق ہے، جو نہ صدیق مانے وہ زندیق ہے. اس واسطے میرے پیغمبر دے سارے صحابہ دے وچوں 313 بدری افضل نے، 1400 حدیبیہ والے افضل نے، پھر 313 بدری افضل نے، انہاں چو عشرہ مبشرہ افضل نے، عشرہ مبشرہ چو 4 خلفاء افضل نے. 4 خلیفیاں دے وچوں سب تو افضل میرا صدیق ہے رضی اللہ تعالی. اور جدے متعلق آقا دی حدیث ہے قام مقام الانبیاء، میرا صدیق انبیاء دی جگہ تے کھڑا ہے. مراد کی ہے؟ توجہ فرمائیے کہ جیڑا نبی آیا انہیں اپنے تو بعد والے دی خوشخبری دیتی ہے تے پہلے دی تصدیق کی تھی. اس طرح ہی ہے نا کہ میرے تو بعد اے نبی آئے گا، وہ دی خوشخبری تے پہلا جڑا سی وہ دی تصدیق کی تھی. آقا علیہ الصلوۃ والسلام دنیا تے جلوہ گر ہوئے، پہلیاں دی تصدیق کر دیتی، لیکن جڑا بعد چاہنا بعد چتے ہونا کو نہیں قیامت ہونی وہ دی تے خوشخبری دینی نہیں سی. ہن پیغمبر نو ایک آدمی چاہیے سی جڑا پیغمبر دی تصدیق کردا. گل دی سمجھ آ رہی ہے نا؟ حضرت ابو بکر صدیق مصدق بھی نے، اور صدیق بھی اس جگہ تو اس وجہ تو کیا جاندہ ہے. فرمایا میرے محبوب تسی پہلیاں دی تصدیق کیتی ہے، ہن تھوڑی تصدیق میرا صدیق کرے گا رضی اللہ تعالی عنہ. سبحان اللہ. میں کہ چل کے بیان کرنا. لیکن ابو بکر نو صدیق، ابو بکر نام، صدیق قنیت، عتیق بھی لقب. عتیق کنو آندے نے؟ جڑا جہنم کو لو آزاد ہوئے. صدیق انہوں آندے نے جڑا کردار تے گفتار دا سچا ہوئے. صدیق دا مانا سچا نہیں. سن لو توجہ نا. حضرت یوسف علیہ السلام جدو گئے نا جیل چ، بادشاہ دی خواب دی تعبیر دسی تو بادشاہ نے پیغام کر لیا بھی باہر آؤ. میں کہا نا میں ایویں نہیں ہونا. وہ جیڑیاں مصر دیاں عورتاں نے میرے تے الزام لایا پہلو میری تصدیق کرنا. تو مصر دیاں عورتاں نے کی کیا سی؟ مصر دیاں عورتاں نے کیا یوسف ایوہ الصدیق. مولانا فہیم صاحب دیکھو گل کتے جا کے ٹکرائی. انہاں کیا یوسف کردار دا بھی سچا ہے تے یوسف گفتار دا بھی سچا ہے. کردار دا بھی سچا ہے، گفتار دا بھی سچا ہے. مصر دیاں عورتاں نے کیا؟ اللہ اکبر. تے جدو ابراہیم نبی دیاں واریاں آئیاں اینیاں قربانیاں دتیاں، کتے وطن چھڑے، کتے بیٹے دے گلے تے چھری رکھی، کتے چیخا چ چھالاں ماریاں، کتے قوم نو واز کی تھے، کتے باپ دے سامنے توحید دا ڈنکا وجایا. پوری زندگی امتحانات تے ازمائشاں چ گزر گئی تے سارے امتحانات دے پیپراں چو پاس ہون تو بعد پھر اللہ نے کیا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. پتہ لگا کہ صدیق ایویں نہیں بنتا، امتحانات جو گزرنا پہنتا ہے. نبی ابراہیم نے اللہ دے پیپران دے وچوں ایویں جب سمجھو کہ ازمائش دی پٹھی چو کندر بن کے نکلے، سارے پیپران نو حل کیتا، پھر ابراہیم صدیق بنے. تے میرے ابو بکر نے نبی واسطے قربانیاں دیتیاں، ہر مشکل صحیح، تے پھر جا کے میرا ابو بکر صدیق بنے. صدیق ایویں نہیں بن، یہ مدارج نے. یہ پورا جمعہ لفظ صدیق تو میں پڑھایا، صرف صدیق تھے. تے صدیق بندہ کیویں میں؟ حضرت ادریس علیہ السلام دیا واریاں آئیاں وَذْكُرْ فِي الْكِتَابِ ادریس اِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. پہلے نبی صدیق نے،
تے میرے پیغمبر دی امت دے اندر ایک امتی ہے جدا نام صدیق ہے. صدیق دا معنی ہے گفتار دا بھی سچا، کردار دا بھی سچا. تے جیڑی میں قرآن دی آیت پڑھی ہے چوتھے پارے دے وچوں کدوں نازل ہوئی؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایسرا ننگن ڈے نے، یہودیاں دا مدرسہ ہے اگوں دی گزر رہے نے، یہودیاں دا جڑا پادری ہے عالم دین ہے وہ آواز کردا پیا تے اپنی زبان دے وچوں یہ گل کہندا ہے کہ مسلماناں دا رب فقیر ہے اسی غنیاں. جدوں میرے رب دی توہین یہودیاں دے عالم دی زبان چو ابو بکر نے سنی تے غیر تے ایمانی برداشت نہ کر سکی، جدے گئے کلے ہی سن مجمع چ وڑ گئے تے جا کے یہودیاں دے عالم دے منہ تے تھپڑ ماریا. تے یہودی کٹھے ہو کے آمینہ دے لال کو آ گئے، کہن لگے جی تھوڑے ابو بکر نے تھپڑ ماریا. ابو بکر نو بلایا کیوں مارے ہے؟ ابو بکر آندے نے نبی جی محبوب جی اینا دا عالم کہہ رہا سی مسلمانہ دا رب فقیر ہے تے اسی غنیاں. تے میں غصے چاہ گیا میں نو تھپڑ ماریا، میرے کن چ آواز پئی. یہودی آندے نے اساں اے گل آکھی نہیں. یہودی عالم بھی مکر گیا، یہودی بھی مکر گئے. اللہ دے پیارے پیغمبر فرماندے نے صدیق یا گواہ پیش کر یا بدلہ دین واسطے تیار ہو جا. تے جے ہن میرا صدیق جھوٹ بولے پھر صدیق نہیں رہندا، گواہ نہ ہوئے پھر بھی صدیق نہیں رہندا. میں کیا صدیق دے گھرانے والے ہو تھوڑیاں قسمتیں بڑیاں جابر نے جے امی عائشہ تے الزام لگے آسمان تو رب سچا بولے، نبی یوسف تے الزام لگے ہے دودھ پیندا بچہ بولے ہے، جریج ولی تے الزام آیا دودھ پیندا بچہ بولے ہے، بی بی مریم دی پاک دامنی دی گل آئی دودھ پیندا بچہ بولے ہے، امی عائشہ دی پاک دامنی دی گل آئی عرش تو رب سچا بولے ہے. اوتھے بھی 18 آیتاں نازل کر دتیاں امی عائشہ دی پاک دامنی دے اندر، قیامت تک اما عائشہ دے دشمناں دے منہاں نو بند کر دیتا. پوری سورہ نور نازل کیتی ہے تے ماں عائشہ دی وجہ تو کیتی ہے. جے تیمم نازل ہویا امی عائشہ دی وجہ تو. آقا فرماندے نے میرے پیغمبر دے صحابی نے آندے نے صدیق دے گھرانے والے ہو تھوڑے تے پریشانی ہوندی ہے امت واسطے آسانی پیدا ہو جاندی ہے. ایتھے بھی ابو بکر دا گواہ کوئی نہیں، سارے یہودی سن. آقا فرماندے نے صدیق تھپڑ کھان واسطے تیار ہو جا، اے عدالت محمد الرسول اللہ دی ہے صلی اللہ علیہ وسلم. فرمایا جبریل چھیتی جا کے میرے محبوب نو کہہ دے اے دی گواہی زمین تے کوئی نہیں دیندا، صدیق دی گواہی میں عرش بری تو دیاں گا. جیڑی گل یہودیاں دے عالم نے کہی ہے رب نے اسے گل نو ہی قرآن بنایا ہے. لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ لام تقید دیئے قد تحقیق دے عربی گرامر دی رونا خاص جگہ دے اتے لام تے قد دوں دے. فرمایا لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ البتہ تحقیق سن لیا اللہ نے قَوْلَ الَّذِينَ اونا لوکاں دے قول نو قالو جدوں او کہہ رہے سن ان اللہ فقیر و نحن اغنیاء، اللہ فقیر ہے اسی غنیاں. بولو سونیا میں عرش معلا تے سن لیا سی. انہاں نے جدوں اے گل کئی مسلمانہ دا رب فقیر ہے اسی غنیاں، سونیا سنیا ہی نہیں سا نکتب ما قالو.
سونے اسی انہاں دی گل نو لکھ وی لیا وقتلہم الانبیاء بغیر حق سونے کنہاں نو قصاص لے کے دے رہے ہیں انہاں بغیر انبیاء نو بغیر گناہاں تو پہلے قتل کیتا محبوب جی میرا صدیق سچا ہے یہودی جھوٹے نے صدیق سچا ہے یہودی میں قیامت تک کے قانون بنا دیتا ہے اگر اج صدیق دی گواہی نہ دیا قیامت تک ابو بکر صدیق کہلوان دا حقدار نہیں میں عرش تو گواہی دینا یہودی جھوٹے نے میرا صدیق سچا ہے صدیق آنکھیں یوں نو جاندا ہے جڑا کردار دا بھی سچا ہوئے گفتار دا بھی سچا ہوئے شان صدیق اکبر شان صدیق اکبر صداقت مسلک حق اہل حدیث حافظ محمد یوسف پسروری صاحب ماشاءاللہ ہن مولانا داؤد راز نے مولانا فہیم صاحب ایک کتاب لکھی ہے بخاری دی شرح بخاری دا ترجمہ کی او دے حاشیے چ حدیث آندی ہے ابو بکر صدیق کہہ رضی اللہ تعالی عنہ انہاں دے باپ نے ابو قحافہ اور سارے صحابہ دے وچوں واحد ابو بکر ہے جدیاں 4 پیڑیاں صحابی نے 4 پیڑیاں صحابی باپ صحابی خود ابو بکر صحابی پھر اگو بیٹے بھی صحابی بیٹیاں بھی صحابی اگو نواسے بھی صحابی اور او ابو بکر رضی اللہ تعالی جدے متعلق آقا نے فرمایا سی کہ پورا مکہ میری تردید کر رہا سی عورتاں چو ختیجہ میری تصدیق کر رہی سی مرداں چو صدیق میری تصدیق کر رہا سی پتا جی ایک دفعہ لڑائی ہوئی ابو بکر و عمر دی کہ نبی علیہ السلام نے جدو پتہ لگا کہ آقا منبر تے بیٹھے بخاری دی حدیث ہے آپ دیاں اکھاں چو آنسو آ گئے فرمایا صدیق نہ لڑ دے ہو جدو سارے تسی تردید کر رہے سو ادو کلا ابو بکر میری تصدیق کر رہا سی جدو کسے نہیں منیا ادو ابو بکر نے منیا سی ہائے ہائے جدو کسے نہیں سی منیا مکے چو اور ابو بکر وہ شخصیت ہے جن نے میرا معجزہ ویکھ کے اسلام نہیں لیا بغیر معجزہ ویکھن تو بغیر تصدیق کرن تو میں کیا کہ ابو بکر میں اللہ دا رسول ہاں اسے وقت میرے صدیق نے کلمہ پڑھے پھر آقا نے کی فرمایا صدیق تیرا ایمان ایک پلڑے چ پوری کائنات دا ایمان تجھے پلڑے پوری دنیا دا ایمان مل کے صدیق تیرے ایمان دا مقابلہ نہیں کر سکتا رضی اللہ تعالی عنہ اور ابو بکر و شخصیت جن نے گمراہی دے دور چ بھی شرک نہیں کیتا گمراہی دے دور چ شراب نہیں پیتی بدکاری نہیں کیتی جوا نہیں کھیلیا سودی کاروبار نہیں کیتا ابو بکر تے الزام لانے والوں کہ فاطمہ دا حق کھا گئے ابو بکر انا للہ و انا الیہ 8 دکاناں سن کپڑے دیاں مکے دے وچ جدو ابو بکر نے اسلام قبول کیتا عرب چ اتنا بڑا تاجر کوئی نہیں سی کپڑے دا ہائے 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 اسلام دے شروع سب تو زیادہ اسلام نو نفع دیتا ہے یا ابو بکر دے مال نے دیتا ہے یا خدیجۃ الکبریٰ دے مال نے دیتا ہے حضرت عثمان بات چاہے تو کائنات ایسا لیا ہوتے صحیح جنہیں اتھوں تک مال دیتا ہے کہ دیوار نہ ہاتھ پھیر رہے نے اما ایشا پوچھ دیا نے ابا جی کی لب دیو فرمایا تھے کہ سوئی ٹنگی سی میں چاہنا ہوں سوئی بھی محمد دے قدمہ چ پیش کر دیا جدی حالت ہے کہ ایک وقت ایسا بھی آیا ہے عربی دی کتاب المنتظم فی تاریخ الملوک والامم ایک وقت ایسا بھی آیا کہ ابو بکر نے تار دا لباس پایا اور انہوں بھی 18 ٹانکے لگے کتھے کپڑے دیاں دکاناں کتھے تار دا لباس عرش تے رب نو جلال آیا فرمایا جبریل جاؤ مدینے چ اتر جاؤ جڑا لباس صدیق نے زمین تے پایا فرشتوں آسمان تو پا کے مدینے چ نازل ہو جاؤ اور جا کے ابو بکر نو میرا سلام کہنا میں کیا صدیق دے گھرانے والوں تسی کنے خوش قسمت ہو کتے آسمان تو سلام امی عائشہ نو آ رہا ہے
فرمایا شاہ سامنے جبریل کھڑا ہے رب دا سلام لے کے آئے تے کتے اللہ کہہ رہے ہیں میرے صدیق نو سلام دیو تے نال میرے صدیق نو پوچھا جے تو میرے تے راضی بھی ہے کہ نہیں تو میرے تے راضی بھی ہے کہ نہیں میرے صدیق نو پوچھا آقا علیہ السلام فرماندے نے ابو بکر اے سامنے جبریل کھڑا ہے تیرے واسطے آسمان تو رب دا سلام لے کے آئے اور اللہ کہہ رہے ہیں صدیق نو پوچھو میرے تے راضی بھی ہے کہ نہیں صدیق دی اچھی کھا نکل گئی فرمایا اللہ میں تیرے تے راضی اللہ میں تیرے تے راضی اللہ میں تیرے تے راضی آسمان تو آواز آئی صدیق تو سب کچھ لٹا کے راضی میں سب کچھ لے کے راضی کائنات کو ایسا لے آؤ حل من راضی ابو بکر تے وہ شخصیت ہے اور قیامت کا دن ہوئے گا جنتی نواب اپنے کوٹھیاں اور بنگلیاں دے باہر کھڑے ہو آواز دیں گے ساڈے والا ہو ساڈے والا ہو ساڈے گھر آؤ ابو بکر نے اللہ رسول جنتی شہزادے کنوں آواز دیں کہیں گے ساڈے گھر آؤ ساڈے گھر آؤ فرمایا ابو بکر تو ہوئے گا جنوں جنتی نواب اپنے گھر آن دی دعوت دیں گے وہ تو ہوئے گا رضی اللہ تعالی ابو قحافہ فتح مکہ تو بعد مسلمان ہوئے نے اپنے معبد خانے چ بت رکھے نے کہنے لگے ابو بکر اینا بتاں دی تو پوجا کر لے میں ذرا چارہ لے کے آیا بت پے نے میرے صدیق بتاں نو مخاطب ہو کے آندے نے تھوڑے اگے ایڈے ایڈے اچھے کھانے پے نے کھاندے کیوں نہیں تے وہ گو بول دے ہی نہیں وہ اگو گل کر دے ہی نہیں تے پھر پتہ کیا آندے نے یار میرے کپڑے پھٹے نے مینوں کپڑے دے دیو وہ پھر بھی نہیں گل کر دے ابو بکر نو غصہ آیا کسی دی دھون لا دیتی کسی دا سر لا دیتا کسی دا بازو لت لا دیتی بارو باپ ابو قحافہ آئے آن کے آندے نے پتر ہے کی کیتا ہی ابا جی انہاں کو میں روٹی منگی انہاں نہیں دیتی انہاں کو کپڑے منگے انہاں نہیں دیتے انہاں نے میں کیا تھوڑے گئے چھے چھے کھانے پہ نے کھاندے کیوں نہیں کوئی جواب نہیں دیتا منو غصہ آیا میں انہاں نو ماریا ہے ابا جی انہاں نو کہو ہن منو مارن تے باپ ابو قحافہ آندا پتر ابو بکر بڑے بھلے مانس نے کسے نو کچھ آندے ہی نہیں کچھ آندے ہی نہیں باپ ابو قحافہ اپنے پتر نو لے کے گھر چلے گئے حضرت ابو قحافہ جا کے اپنی بیوی نو آندے نے ابو بکر دی ماں نو آندے نے تیرے پتر نے ویہ نیر مارے ہے بتاں دیاں لتاں باواں توڑ دتیاں نے تے اگوں ماں کی آندی ہے ابو قحافہ نو ابو بکر دی ماں کی آندی ہے ام خیر کی آندیاں نے جڑے اپنیاں توڑا بیٹھے نے اونا ساڑیاں کتوں جوڑنیاں نے جڑے اپنیاں توڑا بیٹھے نے اونا ساڑیاں کتوں جوڑنیاں نے ہونی اسلام قبول کر لو تو ابو قحافہ نے تو بھی یہ نال دی ہو گئی ہون مولانا داؤد راز نے الفاظ بخاری دے سینے چ حاشیے چ محفوظ نے بی بی ام خیر کی آندیاں نے ابو قحافہ اینو کچھ نہ کہہ جس دن ابو بکر نے پیدا ہونا سی منو آواز آئی ام خیر میں تینو آ پتر لگا دین جدا نا ارشاد صدیق رکھ دیتا ہے فرشاد عتیق رکھ دیتا ہے سبحان اللہ جاؤ مستدرک حاکم اٹھاؤ حضرت علی کہندے نے اور صدیق نو فرشاں دے لوگ ہی صدیق نہیں آندے عرش مولا دے فرشتے بھی صدیق آندے رضی اللہ تعالی عنہ کائنات کوئی ایسا یار لے آؤ تے صحیح عتیق دا معنی کی جڑا جہنم تو آزاد ہوئے تے ابو بکر دا معنی کی ہے نیکیاں دا باپ نیکیاں دا مرقع نیکیاں دا مجسمہ نیکیاں دا گل دستہ انہوں عربی چ ابو بکر کیا جاندہ ہے کوئی نیکی ایسی نہیں جڑی صدیق چ موجود نہ ہوئے سنو صحیح مسلم صحابہ دا جمگٹھ ہے مسجد نبوی پڑھی ہے آپ فرماندے نے من منکم الیوم صائمن
کون ہے جن نے اج روزہ رکھیا نفلی؟ فقام ابو بکر ابو بکر وہ شخصیت ہے جنہوں نبی نے اپنی زندگی دے اندر 27 مرتبہ جنتی آکھے ہے. آقا فرماندے نے کون ہے جن نے اج نفلی روزہ رکھیا ہے؟ ابو بکر کھڑے ہو کے آندے نے اللہ دے رسول میں رکھیا ہے. فرمایا من منکم الیوم مریض من عاد مریضا، کون ہے جن نے کسے بیمار دی تیمارداری کیتی ہے؟ ابو بکر آندے نے اللہ دے رسول میں کیتی ہے. فمن تبع منکم الیوم جنازۃ، کون ہے جن نے کسے مومن دا جنازہ پڑھیا ہے؟ ابو بکر آندے نے سونیا میں پڑھیا ہے. آقا فرماندے نے کون ہے جن نے کسے مسکین نو کھانا کھلایا ہے؟ ابو بکر آندے نے اللہ دے رسول میں کھلایا ہے. آقا فرماندے نے صدیق میرے یارا 4 کم تو کر کے آیا ہے، جنت دا ٹکٹ محمد کو لے جا. آج لوگ ٹی وی دے بہ کے بکواس کرتے ہیں ابو بکر نے جی فاطمہ نو حصہ نہیں دیتا، حق نہیں دیتا. باغ فیدق دا باغ فیدق جو ہے نا یہ نبی علیہ الصلوۃ والسلام دے حصے چ آیا. جنگ ہوئی تبوک دی، او دے وچ جدو مال غنیمت آیا او دے وچ حصہ نبی علیہ السلام دا ہے. تے آقا نے اپنی زندگی جو فرمایا سی فاطمہ لین گئی نا حصہ، بخاری دی روایت ہے بھائی فہیم صاحب وکھا دین گے بھئی میرے باپ دا جڑا حصہ بندا ہے او دیو. تے ابو بکر صدیق نے ایک حدیث سنائی، فرمایا میں تھوڑے ابو کو سنیا سی نبی دا ترکہ صدقہ ہوندا ہے تے صدقہ آل محمد تے حرام ہے. صدقے والی گل نہیں دستے، صرف یہ نہیں ہے لو جی وہ حصہ لین گئیاں تے ابو بکر نے موڑ دیتا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور چ پھر یہی باغ فدق جڑا حضرت عمر کو آیا، حضرت عمر نے پھر حضرت علی تے حضرت عباس کے حوالے کیتا ہے. ایک باغ دی کمائی حضرت علی اور حضرت عباس جڑے سن وہ تقسیم کرتے رہے نے. نبی دا ترکہ صدقہ، صدقہ نبی دی وراثت ہوندی او بولو تے صحیح نہیں، سیدھی جی گل. اور ایڈا وڈا الزام، ایڈا وڈا جھوٹ ابو بکر و عمر تے لگایا جاتا ہے کہ جدی انتہا ہی کوئی نہیں. اے جی فاطمہ ناراض نہیں، فاطمہ بولیاں نہیں، کیڑی دنیا دی کتاب چ لکھیا ہے؟ فاطمہ دا جنازہ کنے پڑھا ہے؟ فاطمہ نو غسل کنے دیتا ہے؟ فاطمہ دی تیمارداری کنے کی تھی؟ اٹھاؤ کتاب حیات القلوب ملا باقر مجلسی دی، اگر حوالہ غلط ہوئے اسٹیج تے چلنا چھڑ دیا تھا. تیرے شیعہ مصنف نے لکھے ہیں. نعرہ تکبیر، عظمت صحابہ. لکھ دے نے کہ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی اسماء بنت امیس. اسماء بنت امیس کون سی؟ وہ پتا جو بھابیو ہائے حضرت علی دے پائی جنگ موتا چ شہید ہوئے. حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ، جعفر طیار دی بیوی اسماء بنت امیس جدو بھابی بیوہ ہوئی علی نے پورے مدینے چ نظر ماری، اپنی بیوہ بھابی دا رشتہ کیتا ہے تے ابو بکر صدیق نہ کیتا ہے رضی اللہ تعالی عنہ. بیوہ فاطمہ جدو بیمار ہوئیاں تیمارداری اسماء بنت امیس کر دیا رہی ہیں. جدو فوت ہوئیاں حضرت علی تے اسماء بنت امیس نے مل کے غسل دیتا ہے فاطمہ. جنازہ مسجد نبوی چ آیا. تیری کتاب چ لکھے ہے، اپنی کتاب کی گل نہیں کرتا، حدیث کی گل نہیں میں کرتا، حدیث کی بات نہیں کر رہا، شیعہ بھائیوں کی کتاباں کی گل کر. حیات القلوب، نہج البلاغہ، تمام کتاباں جنازہ مسجد نبوی چایا. حضرت علی ویکھ رہے نے ابو بکر کتنے نے؟ ابو بکر پیچھے کھڑے. فرمایا اگے آؤ، فرمایا جنازہ پڑھاؤ. فرمایا نہیں علی، بیوی تیری بیٹی نبی تھی،
تیرا زیادہ حق ہے. تے علی کی آندے نے دل بڑا کردا ہے فاطمہ دا جنازہ پڑھاواں، پر نبی دی حدیث میرے کان چ گردش کر رہی ہے، جس امت چ صدیق موجود ہوئے کہ دوجا مصلی تے نہیں کھلو سکدا. ابو بکر نے جنازہ پڑھایا ہے، علی نے پڑھیا، حسن نے پڑھیا، حسین نے پڑھیا، عباس نے پڑھیا. جدو ابو بکر نے 2.5 سال تک مدینے چ امامت کروائی، علی نمازاں کتنے پڑھتے رہے؟ بولو رضی اللہ تعالی. حسن حسین نے نمازاں کتنے پڑھیاں نے؟ رضی اللہ تعالی. حضرت عباس نے کتنے پڑھیاں نے؟ ہوتے صحیح. پھر 10 سال تک عمر دے پیچھے نہیں پڑھی، 12 سال تک حضرت عثمان دے پیچھے نہیں پڑھی. جی ابو بکر و عمر دے عثمان دے ایمان تے شک کرو گے، علی حسن حسین عباس دیا نمازاں کدھر جان گیا؟ حضرت ابو بکر صدیق دے دور چ بھی حضرت علی جڑے نے چیف جسٹس رہے، قاضی القضاء. حضرت عمر دے دور چ بھی چیف جسٹس رہے، حضرت عثمان دے دور چ بھی چیف جسٹس رہے. اگر انہاں نہ اختلاف سی پھر عہدے قبول کیوں کیتے؟ اور مینوں کہڑے ویلے اللہ حضرت علامہ شہید یاد آئے رضی رحمت اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے متعلق 11 کتب کا حوالہ دیتا ہے الشیعہ و اہل بیت، اور ایسا حوالہ دیتا ہی نہیں، لکھ کے بھی دیتا ہے. حضرت علی نے حضرت فاطمہ دی زندگی دوسری شادی نہیں کی تھی. فاطمہ دے فوت ہون تو بعد جیڑی بی بی آئی جدا نام امامہ سی، وہ کون سی؟ بولو پتا جی وہ کون سی؟ نبی دی بڑی بیٹی زینب دی بیٹی، ابو العاص اموی دی بیٹی، امامہ نبی دی نواسی. اور فاطمہ دی وصیت دے اتے عمل کر دیا علی نے امامہ نے شادی کی کہ میرے کردار دی مالک، میری سیرت دی مالک تو میری پنیوی امامہ ہے. امامہ نبی دی نواسی، امامہ دا بھائی علی نبی دا نواسا. وہ علی جن نے نبی دے کندھیاں تے کھلو کے بیت اللہ دے بت لائے سر، وہ نبی دا نواسا سی. اور میں کہا نبی دی بیٹی ایک کے، پھر امامہ نبی دی علی دی بیوی کون ہے؟ دوسری بیٹی ایک کے نبی دی، پھر امامہ کون ہے؟ بولو. حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کر بیٹا پیدا ہوا، او دا نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم. پھر بیٹا پیدا ہوا، ابا جی دا نام فرمایا محمد تو بعد روئے زمین تے اگر عظمت دا مالک ہو میرا ابو بکر ہی ہے، پھر نام ابو بکر رکھیا. پھر تیسرا بیٹا پیدا ہوا، او دا نام عمر رکھیا. چوتھا بیٹا پیدا ہوا، او دا نام عثمان رکھیا. پنجواں بیٹا پیدا ہوا، او دا نام عباس رکھیا. پوچھن والے نے پوچھا علی چاچا بعد بیگانے پہلے؟ علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے علی انہاں نو کیویں پیچھے کر سکدا ہے؟ جنہاں نو رب نے اگے کیتا. حضرت حسن قید رضی اللہ حسن دی شادی بیٹا پیدا ہوا، ابا جی نام فرمایا ابو بکر، پوتے دا نام بھی ابو بکر. پھر بیٹا پیدا، ابا جی نام فرمایا عمر. پھر بیٹا پیدا، ابا جی نام عثمان. حسین تے کر بیٹا پیدا ہویا، ابا جی نام فرمایا ابو بکر. ابا جی بھتیجے کا نام ہی ابو بکر، بھائی کا نام ہی ابو بکر. ہائے ہائے. علی آندے نے حسین بیٹے میں چاہنا جس گھر چ داخل ہوا اگے منو ابو بکر کھیلدا نظر آئے. کائنات چ یار کوئی لیاؤ تے صحیح. اور کربلا دے میدان چ سب تو پہلے جنہیں جامع شہادت نوش کیتا ہے. لوگاں نو کربلا دی داستان تے سنا دے ہو، شہدائے کربلا دا ذکر کر دے ہو، ابو بکر و عمر عثمان دا ذکر کیوں نہیں کر دے؟ سب تو پہلے کربلا دے میدان چ جنہیں جامع شہادت وہ ابو بکر بن علی ہے، پھر عمر بن علی، عثمان بن علی. چوتھے نمبر تے ابو بکر بن حسن، عمر بن حسن، عثمان بن حسن. 7ویں نمبر دے اتے ابو بکر بن حسین، عمر بن حسین، عثمان بن حسین. جہدے نال دشمنی ہوئے، عداوت ہوئے، لڑائی ہوئے تے نام تے نام نہیں رکھی. ابو بکر و شخصیت رضی اللہ تعالی. نبی دی زندگی چ 17 نمازاں ابو بکر نبی دے مصلی تے پڑھائی.
ستارہ. ہائے ہائے، میں تنزیہ بات نہیں کر رہا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے. علی صفدر، علی حیدر، علی فاطمہ الزہرا دا شوہر ہے. علی دی جتی میرے سر دی پگ ہے. جدے دل چ علی دی محبت نہیں وہ بندہ مومن نہیں، وہ بندہ منافق ہے. منافق تے مومن دی علامت ہی ہے. جدے علی چ بغض ہوئے منافق ہے، جدے دل چ علی دا محبت ہوئے مومن ہے. میں کہنا علی جنتی ہے، حسن جنتی ہے، حسین جنتی ہے، فاطمہ جنتی ہے. اور میرے بھائی تمہیں تے اپنی زبان چو کہنا ابو بکر جنتی ہے، عمر جنتی ہے، عثمان جنتی ہے. تو کیوں نہیں آتا عائشہ جنتی؟ تو کیوں نہیں گئی؟ ستارہ نماز. لیکن دوستو میں ایک گل آج رائے توہین نہیں کر رہا. علی دی توہین کرنے والا پکا بے ایمان. لیکن یارو نبی دی زندگی چ نبی دے مصلی تے علی دی ایک نماز تے وکھا دیو. ابو بکر نے تے 17 پڑھائیاں نے، وہ ایک وکھا دے. ایتھے تے اتھوں تک کہ مرو ابا بکر فلیصلی بالناس، میرے ابو بکر نو کہو نماز پڑھا. اما جی عائشہ فرماندیاں نے سونیا عمر نو کہو. ابو بکر دا دل بڑا نرم ہے، مٹھاڈے مصلی دے کھلوتا نہیں جانا. عمر نو کہہ دے. فرمایا نہیں عائشہ مرو ابا بکر فلیصلی. پھر کیا نہیں عمر نو کہو. فرمایا عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس. پھر کیا نہیں عمر نو کہو. آقا فرماتے نے عائشہ میں نہیں کہہ رہا، عرش دا رب تو ڈائریکٹ کہہ رہا ہے. میرے رب نو میرے مصلی تے صدیق تو علاوہ دوجا مارا ہی نہیں کھانا. کائنات یار لے آؤ جیسے. اور سنن نبی داؤد کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61. نبی علیہ السلام بیمار ہوئے، بلال نے اذان کہی، باری دے نال آ کے نا بلال اندر نے الصلاۃ الصلاۃ، نماز دا ٹائم ہو گیا ہے. آقا فرماندے نے بلال کسے صحابی نو کہہ دیو نماز پڑھائے. بلال نے پوری مسجد نبوی چ نظر ماری، صدیق نظر نہیں آئے. ابو بکر نو حضرت عمر نو پھڑ کے مصلی تے کھلار دیتا ہے. تکبیر ہو جاندی ہے. عمر نے کہا اللہ اکبر. عمر دا طبی طور تے آواز اچا سی، نال حجرہ عائشہ دے اندر آواز جاندی ہے. میرے آقا علیہ السلام چار پائی تو اٹھ پیندے نے، چہرہ غصے نہ سرخ ہو گیا ہے. جیڑی باری مسجد نبوی چ کھل دی ہے او دے نال منہ لگا کے میرے آقا فرماندے نے لا لا نہیں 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 اینا صدیق. اگر حدیث ضعیف ہوئے تو ذمہ دار ہے. اگر حدیث ضعیف ہوئے تو ذمہ دار ہے. آپ فرماندے نے اینا صدیق، میرا صدیق کتھے وے؟ جواب نہیں آیا. نماز ہو رہی، نماز مکمل ہو گئی ہے. ابو بکر صدیق بھی آگے نے. صحابہ نے سارا واقعہ میرے صدیق نو سنایا ہے. حجرہ عائشہ دے اندر جاندے نے. آقا فرماندے نے ابن ابی قحافہ کتھے گئے سو؟ اللہ دے رسول میں کسے کام واسطے مدینے تو باہر گیا، نماز پڑھ لئی؟ فرمایا نہیں. فرمایا صحابہ نو کٹھا کر لے، نماز دوبارہ پڑھا دے. اللہ دے رسول نماز تے ہو چکی ہے، عمر نے نماز پڑھا دیتی ہے، نماز تے ہو چکی ہے. فرمایا مینوں بھی پتہ ہے عمر نے نماز پڑھا دیتی ہے، لیکن صدیق تو دوبارہ پڑھا، تیری فرضی ہو جائے گی، انہاں دی نفلی ہو جائے گی. کیوں؟ آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی دا وارث صدیق ہے. تو کیویں نہ خلیفہ بلا فضل نے حضرت علی. اتنے بڑے بڑے پختہ دلائل نے. قرآن اٹھاؤ نا، من النبیین اگے کی ہے والصدیقین. اسلام چ پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا. ایمان چ پہلا نمبر نبی دا،
दूजा नंबर सिद्दीक दा है। अगे आना कुरान च पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है। बदर च पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है। ओहद च पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है। हुनैन च पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है। आका दी जिंदगी च नबी दे मुसल्ले ते पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है। मिंबर ते पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है। कबर च पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है। सफर हजर च पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है। कबरां फटन गियां पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है। हौजे कौसर ते भी पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है। ते जन्नत च भी पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है। नबी दी जिंदगी दे तारीखी सफर दो ने, एक हिजरत दा एक मेराज दा, बाकी सफर बेशुमार ने। मेराज दे सफर दा साथी चाहिदा ते कौन बनया? जिबरील। मेराज दे सफर दा साथी जिबरील बनया ते अल्लाह हिजरत दे सफर दा साथी चाहिदा। हिजरत दे सफर दा साथी मेरा सिद्दीक बनया। हुण फर्क की है? मेराज दे सफर दा साथी नबी दे दरवाजे ते चल के आया ते गया सिदरतुल मुंतहा ते साथ छड़ गया। ते हिजरत दे सफर दे साथी दे दरवाजे ते तुसा आप जाना है। तुसी उन्हें तेरे घर नहीं आना, तुसा आप जाना है। हुण अगे फर्क समझो। जिबरील ने कहा अल्लाह, जिबरील दा 600 पारे, तेरे नबी नू अपने कंधियां ते उठा के ले आवा। फरमाया जिबरील तेरे च इन्नी हिम्मत ते जुरत नहीं, तू नबूवत दा वजन कंधियां ते चुक ले। ये हिम्मत ते जुरत मिल सकती है ऐशा दे बाप सिद्दीक नू मिल सकती है। नबी दी सवारी कौन बनया? सिद्दीक। देखो ना अजकल घोड़िया की पूजा होंदी है, थल्लियों की लंघते ने, उत्ते नहीं पहुंचते। हजे तक हजरत हुसैन घोड़े ते सवार हो के गए ही नहीं करबला च, वो गए ही ऊठनी ते सवार हो के। ये सिरों ही झूठ है। हजरत हुसैन ने घोड़े की सवारी की ही नहीं, आप ऊठों ते सवार हो के गए ने करबला च। चलो मान लेने ये पूजा क्यों करते? उत्ते नहीं पहुंचते, अदब करते हो? है जी अदब करने क्यों नहीं पहुंचते? ये तो नबी का नवासा सवार होया। मैं घोड़ा वो नहीं जिदे नबी का नवासा, निस्बत उधर है। मैं क्या जे सवारी ते नबी का नवासा सवार होया वो तो उत्ते नहीं पहुंचता, थल्ले नहीं लंघना, तो जिदे कंधियां ते नबी खुद सवार होया उन्होंने गाला कढ़ना, उन्होंने गालियां देना, वो ईमान ते शक करना है। एक आंदा जी नबी दे बिस्तर ते अली सुता है। मैं क्या सुता है? अई कदों मुनकर? नबी ने अपनी अमानतां अली नूं दित्तियां ते अली जेड़ा नबी दे बिस्तर ते सुता है, अली पाक है। मैं क्या अली बिस्तर ते ना भी सोए मैं तां भी पाक आना, मैं ते बावुजू होके हजरत अली दा नाम लै रहा। अई कदों मुनकर? पर एक गल दस मलंगा, बिस्तर नबी दा उत्ते अली सुता है, अली पाक है। क्यों बिस्तर पाक है? बिस्तर क्यों पाक है? उत्ते नबी सुता है। जिस बिस्तर ते नबी सौ जाए बिस्तर पाक, उत्ते अली सौ जाए अली पाक। तो मैं कह जिदी गोच बिस्तर वाला खुद सौ जाए माशाअल्लाह, वो पाक नहीं। एक निस्बत है, जिस बिस्तर पे नबी सुता है उत्ते अली सुता है, ते अली पाक है। बिस्तर ते सुता है, जिदी गोच बिस्तर वाला खुद सुता है, वो पाक क्यों नहीं? इनू ते नींदर आ गई, बिस्तर नबी दा सी, उधर ते नींदर भी नहीं आई, उत्थे सप्पा दे डंग ही खांदा रहा। इधर नींद होनी सी, बिस्तर नबी दा है। कायनात कोई वखाओ तो सही। हजरत अली रजी अल्लाह ताला अन्हो नबी दे बिस्तर ते सुते, नबी दी अमानत अली कोल ते पूरी कायनात दी अमानत सिद्दीक कोल।
گود صدیق دی ہے سر مصطفیٰ دا. تو جدو آقا گئے نا اللہ ہجرت دے سفر دا فرمایا صدیق دے گھر جاؤ. دروازہ کھڑکایا, کون؟ میں محمد. فرمایا آقا اندر آؤ صلی اللہ علیہ وسلم. ہوں حدیث دے الفاظ سنیا جے تھوڑی روح کم جے گی. ابو بکر علیحدہ ہو تیرے نال کوئی خاص گل کرنا چاہنا رات. تے ابو بکر کی آدھے نے سونیا میرے بچیاں چ بہ کے کرو, مر جان گے تیرا راز اور نہیں کرن گے. پورا کرانا ابو بکر دا نبی دا ہمراہ پورا کرانا. کی کیا اللہ نے؟ انہاں کیا جی مکہ چھڈ کے مدینے ٹر جو. کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو یاری. ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو یاری. تے ابو بکر کی آندے نے میری حاضر آقا جانے جند جان کرا قربانے میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو یاری. میرے آقا دیاں تلیاں پھٹ گئیاں, پیر سج گئے, تلیاں پھٹ گئیاں. تے کی آندے نے سن لو کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے. کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے. تیری بن جاواں اسواری ساڈی ازلاں تو یاری. تیرا پار صدیق اٹھاوے تینوں کوئی تکلیف نہ آوے. 3 میل دی چڑساں چاری ساڈی ازلاں تو یاری. ذرا ٹھہر وج سرکارے پہلے صاف کرے ساغارے. کیوں؟ مینوں جان جناب دی پیاری ساڈی ازلاں تو یاری. ڈنگ کھاوے زہر پچاوے پر نہ پیر سوراخ تو چاوے. کیوں؟ ہے نیند حضور تے تاری. اینو آدھے نے یار اللہ ابو بکر دیاں اکھاں چوں آنسو ڈگے کتھے؟ چہرہ مصطفیٰ تے ڈگے. حافظ ابن حجر مکی آندے نے جدو ابو بکر دی گو چاکا نے سر رکھیا یفتح القرآن فی الرحل ایویں لگدا سی جویں ریل چ قرآن کھل گیا ہے. ہائے ہائے ٹھنڈے لگے آنسو جڑے نے اکھاں کھولیاں. یار کی ہویا ہی؟ ابو بکر کی آندے نے ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباساں میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلاں تو یاری. 3 راتاں غار دا منظر میری گود نبی دا بستر نہ بھول سا عمراں ساری ساڈی ازلاں تو یاری. کی پسروری کرے بیانے پیا دسدا خود قرآن صدیق دی کار گزاری. نبی علیہ السلام نے کی فرمایا سی انا و ابو بکر خلقنا من تربۃ واحد وفیہا ندفن. لوگو میں تے ابو بکر و عمر ایک کوئی مٹی جو پیدا ہوئے ہیں, ایک کوئی مٹی جو دفن ہوا گے, ایک کوئی مٹی جو اٹھائے جاؤ. مٹی کتھوں لئی؟ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. مٹی کتھوں نہیں؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. تو بکواس کرنا ابو بکر و عمر دے خلاف, پیدا بھی جنت چ ہوئے, اج مر کے بھی جنت نے قیامت نو جنت دے وچوں ہی اٹھائے جان گے. مولانا فہیم صاحب میں گل کرنا ہوں, قرآن آندا جڑے نبی نوح دی کشتی سوار ہو گئے اور جنتی نے
قرآن کہتا کہ نہیں؟ وہ جنتی نے. میں کہا جڑے نبی نوح دی کشتی سوار ہو گئے جنتی تے جڑے نبی دے روزے ہی سو گئے بولو وہ جنتی نہیں؟ انہاں دے جنتی ہون کی شک کرنا جنہاں دی جنت دے ٹکٹ نبی نے زبان نبوت چوں دیتے. وزیر عرشاں تے ہے نے دو وزیر فرشاں تے ہے نے دو دوویں نال نبی دے رہندے تو پاویں پٹ تے پاویں رو. محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں ایک پھل سئی دے گلزار دا خوشبو ورتیندا ہاں ہے لقب صدیق عتیق ازلا تو سعید رفیق ہے لقب صدیق عتیق ازلا تو سعید رفیق تک نظر ونج دربار دا ستا کول وخیندا ہاں. نعرہ تکبیر نعرہ تکبیر نبی کا ہم سفر ابو بکر گلی گلی نگر نگر ابو بکر خلیفہ بلا فصل حضرت ابو بکر صدیق. نعرہ تکبیر مولانا عبد یوسف بصروی صاحب. رل روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا رل روزیوں باہر. پہلے میری قبر آقا فرماندے نے پھٹے گی پھر ابو بکر دی پھر عمر دی. رل روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا ہوسی کول محل دلدار دا دوری مول نہ سیندا. قیامت دا دن ہوئے گا ابو بکر آن گے اللہ کی کہن گے فرشتیاں نو نا عمل صدیق دے تولو در خلد برید کھولو نا عمل صدیق دے تولو در خلد برید کھولو. کیوں ریا دین تو سب کچھ وار دا اج قرض لہندا ہاں.